اللہ فرمائندا ہے او مشرکوں او یہودیوں او عیسائیوں او میرے محمد نال بغض رکھن والےوں تساں دیو کہ محمد پتہ نہیں کتھوں قرآن پڑھ کے آندا ہے پتہ نہیں کتھوں پڑھیا ہویا لکھے ہویا پڑھ کے آندا ہے اللہ فرمائندا ہے تانوں پتہ ہے کہ میرا محمد پڑھ نہیں سکدا لکھ نہیں سکدا تے لکھے ہویا پڑھ نہیں سکدا ایو تا وجہ ہے کہ جدوں جبرائیل قرآن سناوے اللہ دے پیغمبر بھی نال نال پڑھن لگے دے ہولے اللہ فرمائندا ہے میرا پیغمبر جدوں اساں قرآن پڑھ رہے ہوا اس ویلے تو میرا پیغمبر اپنی زبان نو حرکت نہ دیتی کر فَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ غور نال سنیا کر تے اے میرا پیغمبر جو اگر تک خطرہ ہوئے کہ جبرائیل قرآن سنا کے چلا جائے مت میں کوئی آیت بھول نہ جائے اللہ فرمائندا ہے قرأناہو فاتبع قرآنا اے ساری ذمہ داری ہے تیرے دل دے اندر قرآن نو جمع کرنا اے ساری ذمہ داری ہے ول تیری زبان وچوں پڑھ پڑھ کے سناونا اساں تینوں بلاون واسطے قرآن نہیں دیتا بلکہ پڑھ پڑھ کے سناون واسطے قرآن دیتا ہے یہ وجہ ہے جدوں اللہ اپنے پیغمبر نو تعویذ پیا دیندا جتنا وڈا پیر ہوئے او دی تعویذ بھی اتنی تے جیڑا انج نہیں ہوندا جیڑا پیر وڈا ہویا تے او دا تعویذ بھی اتنا اثر کردا جیڑا ساڈے جیا ملنگ ہوئے او دے پیر او دی تعویذ بھی ملنگ جیڑا پیر ہوئے او دے تعویذ بھی پیر تے جیڑا پیران نے پیر ہوئے او دے تعویذ سارے تعویذاں نالو اللہ فرمائندا ہے میں تو وڈا تا کوئی پیر کوئی نہیں میرا پیغمبر تینوں میں تعویذ بھی دینا یا اللہ دے تعویذ اللہ فرمائندا ہے میرا پیغمبر جس ویلے سارا دن گزار لوے رات نو سمن لگے بستر سے آوے اپنے ہتھیں کر کے چائے کر تے میرے تعویذ دیتے ہوئے پڑے کر اپنے ہتھیاں تے پھوکیا کر تے اپنے سارے جسم تے پھیر چوڑیا کر اللہ کیڑا تعویذ ہے اللہ فرمائندا قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس اے میرے رب دا توحید رب دے توحید پڑھی من والے تے ساڈے رب دا توحید سچا تے ساڈا جھوٹا کھول کیا کرو اور کسی نبی آئی تک توحید نہیں لکھیا اللہ دی قسم 1.25 لاکھ پیغمبراں وچوں کسی نبی لکھیا نہیں کسی دے گل وچ گھٹیا نہیں کسی نو لکھن دا حکم دیتا نہیں پڑھ پڑھ کے ہر نبی نے پوچھا اللہ فرماتا قرآن دے اندر اثر میں پڑھی من تے عمل نہ رکھیا دو اثر ہیں قرآن دے ایک پڑھو تو دعا اس تے عمل کرو پڑھ سو تو تواڈیاں دل دیاں پیر دیاں بیماریاں ختم عمل کرے سو تو اندر دیاں بیماریاں ختم سمجھ آئی اندر دی بیماریاں کیڑی ہوندیاں شرک والیاں کفر والیاں بدعت والیاں اے قرآن تے عمل نال ختم ہوندیاں تے پیر دیاں جڑی بیماریاں نہیں ہوندیاں سپ لڑ گیا پٹھوں لڑ گیا بخار ہو گیا جن چمبڑ گیا اے بیماریاں قرآن پڑھیون نال ختم ہوندیاں تے لکھیون دا کدے ذکر کوئی نہیں ہے جو اگر قرآن لکھیون دا واسطے آیا ہوندا نا تا اللہ اپنا نبی پڑھیا لکھیا چنیا جیڑا پڑھ بھی سکدا ہوندا تے لکھ بھی سکدا ہوندا لیکن اللہ فرماتا ہے میرا نبی امی جیڑا نہ لکھ سکدا ہے تے نہ پڑھ سکدا ہے او صرف وہ آ سکدا ہے جیڑا اس نوں پڑھاون والا کون ہے فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَهُ ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَهُ میرا پیغمبر پڑھاونا جمع کراونا یہ ساری ذمہ داری ہے تیرا کام ہے جدوں اساں پڑھ رہے ہوں تو سنیا کر